ساہیوال توں تشریف لایا ہے۔ جناب غلام محمد درد مرحوم صاحب دے بہت ہی قابل شاگرد محترم برادر جناب محمد اسماعیل سجل صاحب۔ دوستو، سب توں پہلے اسماعیل سچل ولوں محبت بھریا سلام۔ یقین جانو، ہر ساڈے بھرا ہک دوئے توں ودھ کے بڑھیا، مزہ آ گیا اور بڑا کامیاب مشاعرہ ہویا۔ میں شکریہ ادا کرنا تائب قلم قبیلے دا، جنہاں لوکاں محبت بخشی اور میں ناچیز نوں یاد کیتا ہے اور میں حاضر ہویا تے انج کوشش کریساں جی مختصر جئی حاضری۔ دوستو، محترم ناصر کلیار صاحب، حاجی افضل ناز صاحب، بھائی نواز، چبارا تے محل پیندا پیا ہے، چبارا تے محل پیندا پیا ہے، پلازہ مڑ دبئی لیندا پیا ہے۔ چبارا تے محل پیندا پیا ہے، پلازہ مڑ دبئی لیندا پیا ہے۔ اور گواڈھی تیرے چئوں ڈینہاں دا بھکھا ہے، توں حج عمرہ تے وت ویندا پیا ہے۔ گواڈھی تیرے چئوں ڈینہاں دا بھکھا ہے، توں حج عمرہ تے وت ویندا پیا ہے۔ دوستو، بھائی ناصر دی یاد وچ دوہڑا۔ بھائی نواز، عمران عاطف، اسد علی تائب، مظہر علی تائب۔ واہ قسمت دور اندیش دا مالک، تقدیر چا کیتا غائب اے۔ واہ قسمت دور اندیش دا مالک، تقدیر چا کیتا غائب اے۔ جیہدی نبھ گئی عمر غریبی وچ، رہ دم دے نال مصائب اے۔ تے میرا مالک سچل دعائیں پیا منگدا اے، اوہدے معاف کریں کل عیب اے۔ خوددار نویکلی سوچاں دا، ہے ٹر گیا ناصر تائب اے۔ خوددار نویکلی سوچاں دا، ہے ٹر گیا ناصر تائب اے۔ نواز عاطف بھائی، کہ یاد آوے تاں رو دھو لینا، تائب نظر کدائیں نہیں آندا۔ یاد آوے تاں رو دھو لینا، تائب نظر کدائیں نہیں آندا۔ سسکیاں بھر بھر خش کھا وینا، تائب نظر کدائیں نہیں آندا۔ اور شعر سننا کہ خان صاحب، عاطف بھائی، کہ سارے لگدے آئے نے بیٹھے، اج او ساڈے چ بندہ کوئی نہیں۔ سارے لگدے آئے نے بیٹھے، اج او ساڈے چ بندہ کوئی نہیں۔ جس پاسے میں نظر پھرینا، تائب نظر کدائیں نہیں آندا۔ اور بھائی نواز، او لگدے واسطے کدی انج وی لکھدا کہ سجناں واسطے انج حالت لکھدا، سر وی وڈھ کے وگ ونجائے نہیں۔ لگدیاں واسطے انج ہاں لکھدا، سر وی وڈھ کے وگ ونجائے نہیں۔ تائب دی اے مثل سنینا، تائب نظر کدائیں نہیں آندا۔ اور سوچ بریک دا سچا لکھاری، جھنگ دی دھرتی چ میں نہیں ڈٹھا۔ سوچ بریک the سچا لکھاری، جھنگ دی دھرتی چ میں نہیں ڈٹھا۔ گل میں مکدے یار مکینا، تائب نظر کدائیں نہیں آندا۔ نہ تے اسد بھائی، بھائی نواز، محترم ناصر کلیار صاحب، کہ توں تے میں جدن پھٹدے پئے آں، تیری سکھیاں نوں پیڑ ہوئی اے۔ تھوڑا بھائی ناصر نوں ذہن نہیں رکھیا۔ توں تے میں جدن پھٹدے پئے آں، تیری سکھیاں نوں پیڑ ہوئی اے۔ اے دور کہیں دی نہیں دھڑ کریندا، بیچارے پکھیاں نوں پیڑ ہوئی اے۔ اور تیرے وچھوڑے دا اثر اے ہے، سچل میں ذری اک وی جھوٹ بولاں، تیری اکھیاں چوں ہنجو ڈھٹھن تے میری اکھیاں نوں پیڑ ہوئی اے۔ تیری اکھیاں چوں ہنجو ڈھٹھن، مہربانی، تیری اکھیاں چوں ہنجو ڈھٹھن تے میری اکھیاں نوں پیڑ ہوئی اے۔ محترم ناز صاحب، اسد بھائی، کہ نواز بھائی، کہ پیڑاں اندروں بجھیاں ودیاں، منہ دیاں رونقاں بجھیاں ودیاں۔ پیڑاں اندروں بجھیاں ودیاں، منہ دیاں رونقاں بجھیاں ودیاں۔ اکھیں کملیاں ہنجواں دے وچ کتویں دینہہ دیاں رجھیاں ودیاں۔ اکھیں کملیاں ہنجواں دے وچ کتویں دینہہ دیاں رجھیاں ودیاں۔ ارے، اک چھوٹی جئی حاضری جئی کہ سدھراں وین کریندیاں ڈٹھیاں، لہو وچ رنگیاں مہندیاں ڈٹھیاں۔ سدھراں وین کریندیاں ڈٹھیاں، لہو وچ رنگیاں مہندیاں ڈٹھیاں۔ اور ماں پیو دی عزت دی خاطر دھیاں عمر گلیندیاں ڈٹھیاں۔ ماں پیو دی عزت دی خاطر دھیاں عمر گلیندیاں ڈٹھیاں۔ اور دارے ورگے شاہ توں رتاں امن تے تخت کھسیندیاں ڈٹھیاں۔ دارے ورگے شاہ توں رتاں امن تے تخت کھسیندیاں ڈٹھیاں، اور اپنے چھوڑ کے اکثر ماواں کہیں دے بال پلیندیاں ڈٹھیاں۔ اپنے چھوڑ کے اکثر ماواں کہیں دے بال پلیندیاں ڈٹھیاں، اور ماواں کنوں والیاں لاہ کے پتراں کول وچیندیاں ڈٹھیاں۔ آخری شعر، دوستو، بھائی اسد بھائی، تیری زیارت دے لئی حضور آساں، عمران عاطف، تیری زیارت دے لئی حضور آساں، ہوساں جتنا وی تیتھوں دور آساں، بھاویں ساہ میرا آخری ہوسی، توں سدیسیں تاں میں ضرور آساں۔ تاڑیاں یار۔